آج پتہ تو اسلام آباد کتنا گڑا پیا ہے، ویکھے ہی نے نا. میں کہا جناب اینا ساڑھے کرتوتاں دا اجے پتہ نہیں. آج انیر ایدے میرے دوست گئے ہوئے نے لئی والے پاسے 10 دن میں ڈھیر سارا انیر گلا کھلوتا ہے. ایتھے تو پھر بھی کام ساندا ہے. کڑکا پا گئیاں پیاں اللہ سونے اسی بھی تیرے تے کڑک بھی تیرے جوں ہی چاہ کے گھر لے آمدن تے جے کوئی مولوی آوے او چھوڑ دے آکھے تو ہی گڈی آئے نال ہی بدل جاندے نال ہی پھیر جاندے. او خدا دا خوف کر یار. ہوں اللہ دی راہ تے دیکھا کہ اللہ پہلو جناب علی مریم نواز تے شہباز شریف دے ریٹ کٹائی کھلوتے نا ہر شے دا کنک دا کھاتا مانگیاں بلانیاں تو منگن آ گیا. میں کہ جی سانو نہیں دیتا تو مڑ سائیاں لائے تو لے اور رج جدو اسی اللہ رسول دی حدود کراس کرنی نا سانو یہ سزاواں مل رہی ہیں. اور ہن جڑے حالات ہیں دیکھو نا غزہ دے وچ مسلماناں تے کتنا ظلم و ستم کیتا جا رہا ہے. ہن تک ویڈیو نہیں ویکھیاں جا رہی ہیں. 57 اسلامی ملک ہیں تے سارے حکمران بھنگ پی کے ستے پے. میں کہ ایتھے حسین یا خادم حسین چلنا کوئی پوچھنا والا نہیں. بالکل چپ کر کے بیٹھے یہ بیان نہیں دے سکتے کیونکہ بیرون ملک انہاں دیاں زمیناں نے انہاں دیاں زمیناں دے نال انہاں دے بچے اتھے پڑھدے پے انہاں دے اتھے کاروبار ہیں. یہ سمجھدے بھی اسی کو گل کیتی تو نہ سانو بجا کرنا ہے. میں کہ جاؤ بھائی مانو اپنی دنیا دی خاطر تساں اسلام نو بھول گئے ہو. تانوں جدوں بھی خیرات ملنی ہے مصطفیٰ دے در تو ملنی ہے. لیکن سارے چپ کر کے بیٹھے. خدا انہاں نو ہدایت عطا فرمائے. نہیں نبی پاک فرمایا ہاں تسی مڑ آندھیاں دا انتظار کریا ہے. ہاں نبی پاک فرمایا انیریاں دا انتظار کریا ہے. انیریاں تو بعد بے موسمیاں بارش دا انتظار کریا ہے. اس تو بعد زلزلیاں دا انتظار کریا ہے. تے اس تو بعد فرمایا کہ تسی زمین دے وچ تنس جانا یہ دا انتظار کریا ہے. یہ امت تنسائی بھی جانی ہے کسی جگہ تے یاد رکھ لو. تانوں پتہ ہے تو 4 دن پہلے اسلام آباد زلزلہ آیا پتہ تانوں؟ کوئی 4-5 بندے جنہیں ویکھے اسلام آباد زلزلہ آیا تو سارے بھاج بگے باہر جناب. ہوں اسلام آباد پہلے زلزلہ آیا تو ہوں گڑا بسے آئے. سمجھ آمدی بھائی یہ دا مطلب ہے اسلام آباد ساڈے حکمران ہیں جو مینوں لگدا ہے انہاں دی غیرت جگائی جا رہی ہے. ہن بھی جاگو بے غیرتو. لیکن جڑے شیراں تے مہر لائی بیٹھے تساں تے بول کی راضی کوئی سبحان اللہ بلیاں تے کھلیاں تے تساں تے بول کی راضی کوئی نہیں. ساڈے تے میں کہ ویکھ سان جدوں قبر وچ آئے سانو پتہ جنہیں قبر چاہنا سی وہ نام تے قسم خدا دی انہاں دے اسی بالکل حق بات انہاں دے سامنے بیان کر دینے ہیں. سانو پتہ ہے ساڈی قبر چ نہ آنا ہی کوئی نہیں. انہاں دی کیا اوقات ہے سارے رہ جان. یہ تو سارے یزید دے راہ تے چلے کھلوتے ہیں. حسینی راستے پر تو ہم ہیں نا. اس واسطے میرے بھائی سانو چاہیے اسی اپنے کرتوت اور اپنے اعمال بھی درست کریے. جڑے حقوق ہیں انہاں نو ادا کریے. اسی تو مطلب اتنے کمزور مسلمان ہو گئے ہیں اسرائیلی پروڈکٹ دا اسی جڑا بائیکاٹ ہوتا وہ بھی صحیح طرح نہیں کرتے پے. سمجھ آ رہی ہے نا. پوری دنیا تو انہاں دیاں وکدیاں پئیاں اور انہاں نو جناب علی فائدہ ہو رہا ہے لیکن ساڈی قوم نو پتہ ہی کوئی نہیں جناب. حالانکہ بارہا دسیا گیا ہے کہ اے اسرائیل دیاں چیزاں نہ استعمال کرو اپنیاں کرو تاکہ انہاں دا معاشی گلا گھٹ جائے اور چپ کر کے بہ رہا سن. پوری دنیا تے اسرائیل دے وچ 90 لاکھ یہودی ہے. صرف کروڑ بھی نہیں بنتا تے ساڈا ایک کراچی شہر 4.5 کروڑ بندیاں دا ہی. اور 90 لاکھ ہو کے تو سارے دبی کھلوتے نے سارے چپ کر کے بیٹھے ہو. بس خدا سانو کوئی محمد بن قاسم ورگا صلاح الدین ایوبی ورگا کوئی ٹیپو سلطان ورگا کوئی ارطغرل غازی ورگا بندہ عطا کرے تو گل تاں بڑھ. اللہ تعالیٰ تہاڈی اور ساڈی آئی دی حاضری قبول فرمائے. آمین بجاہ حبیب کل کریم صلی اللہ علیہ وآلہ وسلم.